اتنی پاک ذاتہ آج احمد رضا اگر سٹیج تے کھڑا بولے دے برکت حسین دی آج اگر تو سب پنٹال دریاں دے اتے بیٹھے ہوئے برکت حسین دی ہے آج لنگر توڑی تانگے چھے برکت حسین دی ہے اممہ دی عزت بچی پئیے برکت حسین دی ہے اممہ دے قدمت اللہ ساری جنت برکت حسین دی ہے دھید پوچھن سلامت برکت حسین دی ہے مؤذن اذان کھڑا دے دے برکت حسین دی ہے آج قرآن بیٹے پڑھ دیں تو برکت حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین جڑا آقا کریم علیہ السلام دی ذات اقدس نال جسمانی تعلق ہے اگر آقا دی شریعت مطہرہ دے تمام اصولوں کو پڑھا ونجے یا آقا کریم علیہ السلام دے پاک فرامین مقدسہ کو سماعتاں دے حوالے کیتا ونجے تا اللہ رب العزت دی ذات پاک نے این آیت پاک کے اندر انہاں پاکیزہ بیبیاں دا ذکر کیتے جنہ دے نال میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے نکاح کیتے جتنیاں پاکیزہ بیبیاں آقا کریم علیہ السلام دے نکاح پاک دے اندر تشریف ہنتے آئی ہیں اللہ رب العزت دی ذات پاک نے انہاں بیبیاں کو بڑے پیارے حسین انداز دے اندر فرمایا آپ نے فرمایا توالے نکاح انہاں لوگاں نال نہیں تھے جنہاں کو کشیدہ پتہ ہی کہنا ہے خبردار ہون توالے نکاح انہاں نال تھے جنہاں کو کوئی شاہ آنکھ کلو او ڈھیری کہے اور جنہ دی آنکھوں کو لکش ہے وہ جھل بھی کہنی ہر چیز اج بھی میرے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس اپنی آنکھ نال دے دے بیٹھے اور جماعت اہل سنت تا اج بھی عقیدہ ہے جتنے بھی خدا تعالیٰ دی پاک بارگاہ وچوں منصب نبوت دوتے حضرات انبیاء کرام تشریف گنتے ہیں تو انہاں کو کوئی چیز آنکھ کو اوڑھر کہنی ہے نبی آج بھی اپنی آنکھ دے سامنے انہاں چیزاں کو ملاحظہ فرمے دیں والدے ہیں کیونکہ خود آقا کریم علیہ السلام دے صحابی ہیں جنہ دنا سیدنا حضرت جابر سید رضی اللہ تعالیٰ عنہ سید آپ نے آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کوئی شخص تواڈی پاک بارگاہ وچ درود و سلام چا پڑھے کیا تساں اوندا درود سن دے وے تا کریم آقا دی ذات پاک نے فرمایا تساں دے وے سن دے وے سرکار دی ذات پاک نے فرمایا جیڑا جتھاں پڑھدا بیٹھے نا نظر تو ہونی میں محمد دیتا بیٹھا یعنی آقا کریم علیہ السلام کی ذات پاک فرمیدن میں کو خدا تعالیٰ دی ذات پاک نے ایسی نبوت کا ملکہ اور شان عطا کیتے میری آنکھ کو لکش ہے او ڈھر کہیں اور جماعت اہل سنت تا اج بھی اپنے پاک نبی دی ذات پاک دے بارے ایو ای عقیدہ ہے اساں بھاویں جنگل وچ رہوں بھاویں شہر وچ رہوں بھاویں پہاڑاں دے وچ رہوں بھاویں غاراں وچ رہوں بھاویں اساں یمین و یسار وچ رہوں بھاویں اساں اپنی زاویہ دے مطابق دور رہوں مگر اساں تا آکھ سکدے ہیں اساں دور ہیں مگر آقا دی ذات پاک ہن بھی اپنے غلاماں کو دیتے بیٹھے تو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے فرمان دا اگلا جز بڑا پیارا ہے حسین جمیل جملہ ہے سرکار دی ذات پاک نے فرمایا الہ کفائی حاضا اگر دیتا بیٹا تا کیڑی حالات اچ دیکھ ساں کیڑے تناظر اچ دیکھ ساں اور کیڑے رنگ اچ دیکھ ساں تارے میرے مصطفیٰ کریم ذات پاک نے فرمایا جی میں تساں اپنے ہاتھ دیاں لکیراں کو بیٹھے دے دے میں محمدی اپنے غلامہ کو ایمیں بیٹھا دے دا تو یعنی اللہ رب العزت دی ذات پاک نے انہاں بیبیاں کو جڑے کہ آقا کریم علیہ السلام دے نکاح مبارکہ دے اندر تشریف گھنتے آئی ہیں اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا ہن تواڈے نکاح انہاں پاک نفوس نال تھے اور انہاں پاک ذاتاں نال تھے جنہاں کول کوئی کائنات دی شے او ڈھیری کہیں اگر ول بے انداز ڈٹھا ونجو رب بے نیاز ہے پوری کائنات تا خالق بھی ہے پوری کائنات تا مالک بھی ہے مگر آج تک کہیں سر دی آنکھ نال اللہ کو ڈٹھا کہیں نہیں مگر جیڑا رب محمد دی آنکھ کو نہیں چکدا بلا کائنات دی کوئی شے محمد کو چک دی تا ہی وجہ واسطے اللہ رب العزت دی ذات پاک نے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس کو فرمایا اے محبوب ہن جڑیاں تواڈے نکاح وچ او بیبیاں تشریف گھنتے آئی ہیں ہن ذرا ہی دے تے باس کروں بولوں کلام کروں او کتنیاں بیبیاں تواڈے میرے مصطفیٰ کریم دے نکاح پاک دے اندر ہی ہیں اور کتنیاں خوش بختاں جنہاں دے نکاح تواڈے میرے محمد دی ذات نال تھے او مومنہ دی پہلی ماں ہے جنہاں نام ام المؤمنین سیدہ اما خدیجہ
خدیجۃ الکبریٰ ہے۔ یہ پہلی مومنہ دی ماں ہے۔ میں مومنہ دی ماں اپنی طرف نہیں آدھا کھڑا، کوئی اخبار پڑھتے حوالہ نہیں دینا کھڑا، ڈائجسٹ رسالہ پڑھتے حوالہ نہیں دینا کھڑا، بلکہ اللہ دا قرآن ہے۔ اور رب تعالیٰ دیات پاک نے کلام مجید فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، جتنیاں بیبیاں نال آقا دی ذات پاک نے نکاح کیتے وہ گھر والی مصطفیٰ دی ہو سی، مگر کلمہ پڑھنا لے دی قیامت تک ماں ہو سی۔ جیندہ عقیدہ آج بھی اے رل دے، کیونکہ قرآن مجید دی آیت پاک پڑھی کھڑے ہیں، اور قرآن مجید دی آیت پاک دا جز ہے، قرآن مجید دی آیت پاک دا حصہ ہے، تے قرآن مجید دی نص تو ثابت پہ تھی دے جتنے بھی لوگ آقا دی ذات پاک دا کلمہ پڑھیں انہاں دی نگاہ دا زاویہ اے ہوئے کہ جتنیاں بیبیاں نال آقا دی ذات پاک نے نکاح کیتے وہ قیامت تک کلمہ پڑھنا لے دی ماں ہے۔ جیندہ عقیدہ قرآن دے خلاف چل دا پہ وہ قرآن دی نص تا انکار کریں دے، قرآن دی آیت تا انکار، قرآن دے کل دا انکار ہے۔ اساں بھامیں ڈھلے ہیں، اساں بھامیں غافل ہیں، اساں بھامیں گناہگار ہیں، مگر جماعت اہل سنت کو رب تعالیٰ دیات پاک نے اے ملکہ عطا کیتے، اساں اپنی ذات وچ گناہگار تا تھی سکتے ہیں پر محمد دے گستاخ نہیں سے تھی سکتے ہیں۔ آقا دی ذات پاک دے خاندان نال بھی پیار رکھ دے، نبی دی آل نال بھی پیار رکھ دے، اور نبی دے اصحاب نال بھی پیار رکھ دے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس دے نال ایک کثرت دے نال جڑی نبی سے دی اولاد تھی ہے، اور قیامت تک آقا دی ذات پاک دی اولاد دا جڑا سلسلہ جاری تھے وہ نبی سے دی ذات پاک دی ہی گھر والی پاکی چوتے جدا نا سیدہ حضرت ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ ہے۔ ایندے وچوں آقا دی ذات پاک کو اللہ دی ذات پاک نے 2 لخت جگر عطا کیتے ہیں، اور ایندے وچوں خدا تعالیٰ دی ذات پاک نے تواڈے میرے مصطفیٰ دی ذات پاک کو 4 بیٹیاں عطا کیتے ہیں جڑیاں اج بھی تاریخ دے اندر انہاں دے احوال میں مل دیں۔ اگر تاریخ دے اندر رد و بدل تھی گے تو کوئی ڈر نہیں، قرآن تے ثبوت ہے پیا، قرآن تا دلیل ہے پینا، اور قرآن تا واضح اعلان کریں دے۔ اگر کوئی شخص تاریخ تا حوالہ دیتے آنکھیں چاہ کہ میں انہاں چیزوں کو تسلیم کرے نا، مگر کیا کریں تاریخ دے اوراق دے اندر اتنا وڈا اختلاف تھی چکے، ابہام تھی چکے، متشابہات تھی چکے، مغالطے لگ چکے، کوئی شخص آقا دی ذات پاک دیا بیٹیاں کو کچھ تسلیم کریں دے اور کچھ نہیں کریں دا، مگر دساؤ میں ان کے لئے تناظر اچ بہتے آقا دی ذات پاک دا کلمہ پڑھتے میں این پاسے ونیا یا این پاسے ونیا تو ان دی خدمت عرض ہے، نہ تو دائیں ونیا نہ بائیں ونیا، قرآن ہے نا۔ جنر قرآن ورگی کتاب سارے اندر موجود ہے، ورسا کو دائیں بائیں بئی کتاب پڑھن دی ضرورت کیا ہے؟ تا خدا تعالیٰ دی ذات پاک نے اپنے محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک دے تمام خاندان مبارک دا ذکر اللہ دے قرآن جو فرمائے، اور کیوں نہ کیتا ہوئے؟ کیونکہ قرآن دا خود دا دعویٰ ہے وَلَا أَصْغَرُ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرُ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ۔ اگر وڈی تو وڈی چیز ہے تو ان دا ذکری قرآن ہے، اگر چھوٹی تو چھوٹی چیز ہے تو ان دا ذکری قرآن ہے۔ اللہ اکبر، جنن چھوٹیاں چیزاں دا ذکری قرآن ہے، وڈیاں چیزاں دا ذکری قرآن ہے۔ اگر کوئی شخص آخر میں اہل بیت اعظام صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین آپ نہ چھوٹیاں چیزاں ہیں نہ وڈیاں چیزاں ہیں، بلکہ رب دی مخلوق تو خارج ہے، تو جڑا رب دی مخلوق تو خارج ہوئے اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا میں تا ساری مخلوق دا ذکر کیتا ہی قرآن ہے۔ اگر کوئی شخص مکری پہتے آکھن والا دعویٰ کرے میں کو تا نہیں پیا مل داؤ، کوئی مولوی اٹھی تے نصابے چاہ وہ کتھا لکھا کھڑے، تو میں ان دی خدمت عرض کرنا چاہنا سادے علم اچ کہنی نا قرآن تا ہر شے ہے نا۔ اللہ اکبر، کہیں دی تحقیق اچ کہنی نا قرآن وچ تے ہے نا، کیونکہ اللہ کریم دی ذات پاک نے مقدس کتاب دے بے مقام دے ارشاد فرمایا وتفصیل الکتاب لا ریب فیہ من رب العالمین۔ اگر دنیا دی کئی چیز دی تساں وضاحت تلاش کرنا چاہتے ہوئے میں رب دی ذات پاک دا وعدہ ہے میرے قرآن کو پڑھو چاہتا کو ہر شاید ذکر قرآن اچ مل پہنچے، اور قرآن مجید دے اندر مختصر نہ مل سی بلکہ قرآن اعلان کر دے وہ تفصیل الکتاب، ہر چیز دی تفصیل اللہ دے قرآن ہے پائی۔ اور آج بھی حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ سے آپ جلے دور خلافت تے متمکن ہیں، تو سیدنا حضرت عبداللہ ابن مسعود جو کہ آقا دی امت پاک دے فقیہ جوان ہیں، آپ جلے آپ دے کول آئے تو آپ نے فرمایا اے عبداللہ ابن مسعود جی، آپ نے فرمایا چہرے دوتے غمگینی دے آثار کیوں ہیں؟ تو آپ نے فرمایا
حضور جیڑے اساں اٹھ کو رسے نال بدھیندے آسے نا اور رسا اج جنگل وچ گم تھی گئے این وجہ واسطے میں پریشان ہاں آپ نے فرمایا ونجو تساں او رسا لب پاؤ آپ نے فرمایا میں کو اجازت دو کیونکہ این وقت جانور دے ڈھکن دا ٹائم ہے اور جانوراں دے آمن دا ٹائم ہے اگر میں کوئی اجازت دے سو میں ون کے رسا لب باسا کیونکہ اگر میں رسا نمی لب تے آ سکدا تا کل قیامت علی مرا میرے کل تئیں رسے دے بارے سوال کیتا ویسی میں کیویں اللہ دی جناب سرخروتی سا تا سیدنا حضرت عمر بن خطاب نے فرمایا آپ نے فرمایا رسا کتنا ڈٹے انہاں کہ حضور جے اگر جانور چریندا جنگل وچ ودا ہم تے میرے خیال دے رسا ہی تا جنگل وچ ڈھے پیا ہوسی آپ نے فرمایا میں تے کو قرآن پڑھتے دسے نا کہ جنگل وچ رسا کتھاں گئے اللہ اکبر اج میں تارے کول پوچھتا اگر اٹھ دا رسا جنگل وچ پیا ہوے قرآن دس سکدے اللہ اکبر ایک دفعہ والدہ دی خدمت عرض کرنا چاہنا اگر اٹھ دا سرکے چرا کھانجا چلو اگر اٹھ دا گوڑا جیڑے رسے نال بدھیندے اگر او قرآن دس سکدے کہ کتھاں پہ جڑا محمد دی آل ہے اندھا ذکر قرآن اچ کہیں جڑے محمد دے اصحاب ہیں انہاں دا ذکر کہیں نہیں جڑے مصطفیٰ کریم دے تابع دار ہیں انہاں دا ذکر کہیں نہیں مولوی جی اگر تیرے علم وچ کہیں نہیں تو قرآن تے اعتراض نہ کر اگر تیں قرآن تے اعتراض کیتا تا قرآن دی نص تو انکار کرے سے جڑا قرآن دی نص دا انکار کرے دائرہ ایمان تو خارج ہے سنیوں تک مبارک ہوئے ہے اساں اللہ دے قرآن کوئی مننے محمد دے فرمان کوئی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اب آپ کی خدمت میں گزارش ہے ایک ایک قدم ذرا ممبر رسول کی طرف بڑھائیں۔ اب آپ کھڑے ہیں، بڑی مہربانی۔ درود شریف اللہم صلی اللہ سیدنا مولانا محمد مبارک وسلم یہ دفعہ والد درود شریف پڑھو چا اللہم صلی اللہ سیدنا مولانا محمد مبارک وسلم یہ دفعہ والد درود شریف پڑھو چا اللہم صلی اللہ سیدنا مولانا محمد مبارک وسلم امیتا تساں جتھا ہی بیٹھے ہوئے سریکے چ بیعد ہونا پھبے ہی بیٹھے ہوئے تے جچے ہی بیٹھے ہوئے اور نصیر ملت و دین ایک بیا جملہ فرمے دیں آپ فرمے دیں ان کی محفل میں غنیمت ہے جدھر بیٹھ گئے درد مندوں سے نہ پوچھو کہ کدھر بیٹھ گئے اللہ اکبر تب میرے خیال دے جیڑا بندہ جتھا ہی بیٹھا ہوں دے تا اپنی جا کو ملی بیٹھا ہوں دے بلو سریکی تبائی طرح دینا اپنی جا دے ہوپ مچائی بیٹھا ہوں دے چلو جتھا ہی تساں بیٹھے ہوئے اساں مزید تو کو ہلن دی حرکت کرن دی جنبش دی تو کو اساں تکلیف جسارت نہیں سے دیں دے بس تساں جتنی دیر تک باؤ غالباً جتنے 15 منٹ گزر چکے ہیں ان دے بعد جتنے منٹ میرے باقی قسمت تے کھڑے ہیں او تساں میں کو توجہ دیتی رکھو میں تو توجہ دے بدلے یا تو کو قرآن دیتی رکھسا یا محمد دا فرمان دیتی رکھسا اللہ اکبر تقریر کرن دا باقاعدہ میں کو ڈانشاں کہہ نہیں آنا یہ دوال بلی آلیاں کی نے میں کو نکل مریں دا دے کی دے انہاں آخری تے بھئی ایک دفعہ اتھا ہی آوائیں تو ہی میں چلو بی آئی کچھ نہ کوئی قرآن دا ترکائی کی تھی وائیں تے محمد دے فرمان دے کی تھی وائیں تو میں آپ حضرات دی سماعت کے حوالے چند لفظ عرض کرنا چاہنا کیونکہ اتنے وڈے پاکاں دا ذکر ہے اور اتنی وڈیاں شہادتاں دا ذکر ہے بھئی ساری تا زبان کہنی کہ ایسا انہاں پاکاں دے بارے اپنی لب کھولوں اور اپنی زبانہ کو استعمال کروں کیونکہ پاک نفوس ہیں اور نفوس بھی او جنہ دا کھڑونے علی جا یا محمد دا مونڈا ہوندہ یا محمد دا سینہ ہوندہ اگر انہاں پاکاں دے بارے ساری زبان دے وچوں کوئی لفظ کمی والا نکل گیا تو ساڑا ایمان تزلزل دا شکار تھی ویسی اور ایمان تو ہاتھ دو باسوں بھئی پاک نفوس اتنے ہیں بس اتنا کچھ آخرے سوں کہ مت پوچھ ان بے زبان کتابوں سے سنو آزان تو سمجھو حسین زندہ اللہ اکبر کیونکہ اتنے پاکاں دا ذکر ہے اور سارے بزرگ جتنے بھی اسلاف گزر چکے ہیں سلف گزر چکے ہیں بڑے بڑے مستند علماء کی گزریں انہاں باقاعدہ طور دوتے ہیں انہیں کس سے کسولیاں کو لوں آپ نے کنارہ اختیار کیتے اجتناب اختیار کیتے ہے آپ نے فرمایا سا کوئی بین کرن دا ڈاں آندے سا کوئی پٹن دا ڈاں آندے اور سا کوئی واقعات کو رنگ دیمن دا ڈاں آندے مگر کیا کروں پاکاں دا ذکر ہے اگر میدان قیامت جب پاکاں دے سامنے آونیوں تے پاک آخرے میں اساں تا ایک دفعہ شہید تھے ہاسے تو سن روزانہ سا کو سولیاں دے چڑھیں دے آوے نساؤ تصیبل پاکاں دے بارے اساں انہاں کو حق کے شفاعت کیمیں وصول کر سکسوں آپ نے فرمایا بس جتنا کچھ کوشش تھی سکے یا انہاں دے مناقب بیان چکرو
یا انہاں دے فضائل بیان چ کرو تاکہ پاکاں دی شخصیت دی ذات دے تے کمی بھی نہ آوے، خدا بھی راضی تھی ونجے، مدینے والا آمنہ دا لال ہی راضی تھی۔ تا اللہ اکبر، تا ہی وجہ واسطے میں چند باتاں آپ دی سماعت تے حوالے کرنا چاہنا۔ تا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دی جتنی اولاد تھئی ہے، آقا دی ذات پاک دی جتنی بھی خاندان مبارک دے پاک نفوس کہیں بی بی وچوں تشریف گھندا ہے، تا او نبی سے دی پہلی گھر والی ہیں جدا نا ام المؤمنین سیدہ اما خدیجہ الکبریٰ ہیں۔ ایندے وچوں آقا دی ذات پاک دی کثرت نال اولاد تھئی ہے، مگر آقا دی ذات پاک دی ایک بی بی وچوں بھی اولاد تھئی ہے، انہاں وچوں صرف آقا دی ذات پاک دا ہکو لخت جگرن، ہکے بیٹے پاکن جنہاں نا سیدنا حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ سے دی ذات پاکن، جنہاں دے بطن وچوں آپ تشریف گھنتے آئی ہیں، او سیدہ ام المؤمنین حضرت بی بی ماریہ ہیں، جو کہ بنی اسرائیل دے قبیلے نال اب تعلق رکھ دیان۔ آپ جلے مدینہ الرسول چن تا سیدنا حضرت ابراہیم سے دی ولادت اتھائی تھی آئی، جنہاں دا مزار آج بھی جنت البقیع وچ موجود ہے۔ اللہ اکبر، اور جنہ دا مزار آج بھی سرکے چاکاں جا جنت وچ، کمال ہے، پتر نبی دا ہوئے جائیں جنت ہے جنہ ہوئے۔ اللہ اکبر، ہونتا مولوی ترکڑیاں چاہیے ودن، اور ہونتا کانٹے لائی ودن، ہونتا میرے خیال دے تلیں دے ودن۔ بھئی پتے نبی دی اماں ہی کلمہ پڑھے نہیں پڑھا، پتے نبی دی اماں ہی جنت ویسی نہ ویسی۔ آج میں تارے گل پوچھنا چاہنا، ساری اماں پھوسیاں دی تھاپی ودی تھپین دی ہوئے تو زہارے آدھے ویچا میری جنت اندے قدمہ دے تلے ہے۔ مولوی کو حیا آج تک نہ آیا، تیری ماں دے قدمہ تلے تیری جنت ہے، وہ سارا کچھ تیرا سرمایہ ہے، تو گناہگار، تیری ماں دا اتنا شان ہے کہ وہ تیرے واسطے جنت ہے۔ آج میں تیرے کل پوچھنا چاہنا، جائیں محمد کو جائیں، جائیں مصطفیٰ دی ذات پاک کو جنم دیتے، اور جیندے وچوں میرے مصطفیٰ کریم دی ذات پاک تشریف گھنتے آئیں۔ آج بھی جماعت اہل سنت تا عقیدہ ہے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا نور جڑیاں صلبیں چاہے صلب بھی پاکن، جنہ رحمہ وے چاہے رحم بھی پاکن، جنہ شکمہ وے چاہے شکم بھی پاکن، جنہ پشتہ وے چاہے پشت بھی پاکن، جڑے ملک چاہے ملک بھی پاکائی، جڑے شہر وے چاہے شہر بھی پاکائی، جڑی وسطی چاہے وسطی پاکائی، جڑے زمین دے ٹکڑے دے میرے محمد دا نور آئے وہ زمین دا ٹکڑا ہی پاک ہے۔ اللہ اکبر، تا ہی وجہ واسطے آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات پاک دی اے پیاری گھر والی انہاں دے وچوں جڑا بیٹا پاک ہے انہاں دا مزار مبارک اج بھی جنت البقیع وچ موجود ہے۔ مگر آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دی جڑی پہلی گھر والی مبارکہ ہیں حضرت سیدہ ام المؤمنین اما خدیجہ الکبریٰ، اون دے وچوں اللہ کریم دی ذات پاک نے تواڈے میرے مصطفیٰ دی ذات پاک کو پہلی اولاد دیتی، اور جڑی اولاد ہے وہ نبی دی ذات پاک کو اللہ نے پہلا پتر نہ دیتا ہے، میرے محمد کو اللہ دھی دیتی ہے۔ اللہ اکبر، اور عرب دی سرزمین دیتے اون جگہ دیتے خدا دی ذات پاک نے نبی دی ذات پاک کو بیٹی تے دھی عطا کیتی ہے، جڑے عرب دی سرزمین دیتے دھی دی کوئی عزت ہی نہ جاندا ہے اور دھی دی کوئی عزت ہی نہ کریندا ہے، حتیٰ کہ بیٹی دی عزت کو کوئی اہمیت ہی نہ دیندا ہے اور بیٹی کو عزت دی نگاہ نال کوئی دے دھائی نہ ہے۔ مگر خدا دی ذات پاک نے فرمایا محبوب انہاں تا آخری تے دھیاں دے جمن نال عزت مک ویندی ہے نا، آؤ میں رب دی ذات پاک تواڈے تے قانون ہی بدلا دینا۔ اللہ کیا فرمایا، تو کو میں رب دی ذات پاک دیندا ہی دی ہے۔ اللہ دی وجہ کیا ہے؟ فرمایا سارے آدن جڈن بیٹی جم پئی اسا نک کڈھن جو گئی نہ راسوں، حتیٰ کہ ساری برادری عزت مک ویسی اور ساری عزت نفس مجروح تھی ویسی۔ اے محبوب تو کو دیتیم لخت جگر اور بیٹی چڑیتیم انہاں دا نا ای ہو جیاں چ رکھو جیڑی بیٹی جنگل وچ بیٹھی ہوئے او کوئی پتہ لگ ونے ساری عزت پہلے کہنا ہے، ساری عزت تدا تھی ہے جنہاں دھرتی اتے آمنہ دے لال قدم رکھے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے اپنی پاکیزہ بیٹی دا نام رکھا سیدہ حضرت بی بی زینب۔ اللہ اکبر، سبحان اللہ، ایک دفعہ وال آنکھوں چاہ نہ ہی پکاؤ چاہ، اور تواڈی خدمت وچ بھی اپیل ہے، میری طرف اپیل ہے، جڈن بھی اللہ کریم دی ذات پاک تو کو بیٹیاں عطا کرے، شہزادیاں عطا کرے، منیاں عطا کرے نا، تو انہاں دے نام بیبیاں دے نام نہ رکھے کرو، انہاں دے نام واجب مطہرات تے نہ رکھا کرو، صالحات تے نہ رکھا کرو، پاکیزہ عورتوں دے نہ
رکھے کرو کیونکہ جڑنی دھرتی دے ایک ماں نے منت منی آئی نظر تو لکا معافی بطنی محررن فتقبل منی انک انت السمیع العلیم جلے بیٹی جم پئی فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذکر کالانثى آپ نے فرمایا ہون دساؤ تا صحیح میں تاری پاک ورگا چ پتر منگام تساں دھی چ دیتی وے دساؤ ونیدا نا کیا رکھا رب تعالی دی ذات پاک نے حوا علیہ السلام دی ذات پاک تو گھنتے قیامت تک جتنی عورتاں آمنی خدا دی ذات پاک نے پورے قرآن مجید وچ کہیں بی بی کہیں عورت دا نام نہیں کیتا اگر رب دی ذات پاک نے نام کیتے و انی سمیتها مریم وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ والبخت خوش ایسی ماں ہے حضرت سیدہ بی بی حنا پاک چاہے اپنی زبان میں جو آخری تائی اللہ اگر بیٹی عطا کی تھی وے میں تاری خدمت تاری پاک بارگاہ وے تاری جناب وچ عرض کرنی ہاں اللہ سیاں ہک کرا ہے وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا آئے آئے سبحان اللہ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ اللہ سے یہاں ہونے ای کوئی بچاویں وَذُرِّيَّتَهَا قیامت تک جڑی ہندے وچو اولاد آوے وہ کوئی شیطان دے فتنے تو بچا چھوڑے اللہ اکبر تو میں صدقے تھی ونیا اللہ دے قرآن تو آج بھی ساکو چاہیدہ ہے کیونکہ ایسا نبی دے غلام ہے آقا کریم دے تابعدار ہیں کئی ایکٹران دے نانال نہ رکھے کرو فنکاران دے نانال نہ رکھے کرو کئی دہشت گردان دے نانال نہ رکھے کرو ڈکٹیٹر لوگاں دے نانال نہ رکھے کرو اسا ہیں بھئی ڈھلے ڈھالے لوگ سیدھے سادے لوگ جڈن بھی نہ رکھا ہے یا نبیاں دے نانال رکھا ہے یا ولیاں دے نانال رکھا ہے اللہ اکبر جنن قیامت میدان ساکو پکارا ونجے ساکو صدا ونجے تبال اسان دائیں بائیں نہ کھڑے دے دے ہوں پکار کوئی پتہ چلے اے جڑا محمد عبد الرحمن پیا سنی دے اے غلامی محمد ہے اللہ اکبر اے جڑا فاطمہ نام نال سنیدہ پہ میرے خیال دے ایتا دیوانہ ہی محمد دی آفتا ہے تو یعنی پاکیزہ نام نال اپنی اولاداں دے نام تجویز کرو تاکہ پتہ چل ونے اساں غیران دا کلمہ نہیں پڑھ دے اساں محمد عربی دا کلمہ پڑھ دے اللہ اکبر آج بھی اگر یزیدیت کو تساں مقامنا چاہ دے تا اپنے پاکیزہ لوگاں دے نال حضرات اولیاء کرام دے نال حضرات اصحابہ کرام دے نال اور حضرات اہل بیت اعظام دے نال اپنی اولاداں دے نا رکھو مختلف مہینے دے اندر مختلف علماء کرام اپنے مختلف انداز بیان نال تو کو دسیں دن کہ حضرت سیدی مولا علی مشکل کشا سرکار نے اپنی اولاداں دے نام کیندے کیندے نال رکھے ہیں تو جڑن انہاں اپنی اولاداں دے نام اصحاب دے نال رکھیں اساں تا اوہی محمد نال ٹھہرنا ہے ہر نبی دے غلامہ دے نال منن والے ہیں تو ساکوئی چاہیدہ ہے پاکیزہ لوگاں دے نال نہ رکھوں چاہ اگر کوئی شخص آخر وے پیر جی وال ایدہ کوئی ثبوت ہے پہلے نام کے نہ رکھا ونجائی تو میں تواری خدمت اچار کرنا چاہنا آج بھی اگر کوئی بندہ چلا ونجے سیون شریف جے کو اساں سارے یاد ہیں کلندر پاک کولو چلے ونجے حضور سیدنا شہباز کلندر کولو جڑا بندہ پہنچ ونجے نا کہ آج میں تواری خدمت اچار کرنا چاہنا کہ بندہ ایو کو جا کے چاہ بھئی آپ دنا حضرت شہباز کلندر ہے آپ دنا شہباز نہیں آپ دنا عثمان ہے اللہ اکبر آپ دا نام عثمان ہے سارے آدھن ایک کلندر سادہ ہے اسائیں آخری نے بھئی توادہ ہے اللہ اکبر سارے بیٹے آدھن کلندر سادہ ہے اسائیں آج سینہ تانتے آدھے بیٹے تادہ ہے مگر کچھ مکاتب فکر دے لوگ آدھے بیٹے کلندر سادہ ہے اسائیں آدھے بیٹے کلندر تادہ ہے مگر ایک کوئی تدہ ساو چاہ نا کے دے نا رکھا گئے اللہ اکبر او میرے مصطفیٰ کریم دی ذات پاک دے جڑے تریجے خلیفہ ہن آقا دی ذات پاک دے دوجھے دامادن چلو سرے کے چاکا چاہ نبی سہیں دے جڑے جماعت رہے ہیں اللہ اکبر عثمان غنی ذوالنورین آپ دے نانال آپ دے نام دا انتخاب کیتا گیا سنیوں تک مبارک ہوئے ہیں ایک کلندر بعد بنے ماں تے پیو نا او رکھے جڑا محمد دے صحابہ اکسا کو بھی چاہیدہ ہے اساں پاکاں دے نال نہ رکھیں اللہ اکبر اللہ اکبر اللہ
اللہ اکبر ایول بعد وجہ تسمیہ گولی ویندی ہے بھئی آپ دنا شہباز کیوں ہے اللہ اکبر آپ دا نام شہباز کیوں ہے آجی اگر بندہ کوئی تصویریں گھنن چلا ونے یا بندہ اگر کہیں جادو تے پہنچ ونے تا اتھاں جلے بندہ پہنچ دینا تے وڈیاں وڈیاں تصویراں دے دے تا انہاں تصویراں دے وچ حضرت شہباز کلندر دی تصویر بھی آندی ہے مگر آپ دے جسم وچوں پسلیں چوں دو پر دتے ویندے کیونکہ شبیہ شکل تصویر پک بنائی ویندی ہے فوٹو بنائی ویندی ہے پکچر بنائی ویندی ہے مگر او لوگ آکھدے آپ دے پر رن حقیقی طور تے جماندروی آپ دے پر کہنا ہن ایتا جلے جوان آپ دے ہاتھ دیتا حضرت بہاؤالدین زکریا ملتانی سرکار کو تا آپ جلے این جگہ دوتے پہنچے جتھاں آج بائی پاس ہے جلی تاریخ دے الفاظ مل دیں اتھاں آتے ایک عورت کو پوچھونے آپ نے فرمایا سندھ ونجنا چاہنا آپ نے فرمایا گیا کی دیا میں آپ فرمایا بیعت تھی ون گیا فرمایا کیندے کولوں آپ نے فرمایا شیخ الاسلام سرکار کولوں حضرت بہاؤالدین زکریا ملتانی کولوں آپ نے فرمایا وال پیدل وے تھے انہاں کہ جیا آپ نے فرمایا ایڈے وڈے پیر دے بیعت تھی میں والی پیدل وے تھے بس آپ نے دل کی تختی دے لکھا آپ فرمایا رن تھی دے میڑھا دے وے اللہ اکبر میرے خیال دے مرد ہوئے نا تے کو رن دا میڑھا لگدا ڈاڈھا ہے ہوئے مرد اللہ اکبر مرد ہوئے اکو رن دا میڑھا ڈاڈھا لگ دے وہ دے رن تھی تے میڑھا دی تا عورت تھی تے میرا نک کپے حضرت سیدنا جلال الدین اجوی بخاری سرکار دے خاندان مبارک دے بچو ایک عظیم شاہکار آئی کتاب میں لکھتے رہتوں نے جنن ایہو جملہ عورت دیتا آپ نے فرمایا تو میں کو تانا دے میں ایڈے وڈے پیر دے بیعت تھی دے ہما اجائی پیدل ٹورا ہاتھ جو اتے کتوں نے ول کتوں نے پرواز اللہ اکبر پرواز نام اتو مشہور تھی آئی شہباز کی تو تھی آئی اللہ اکبر وال شہباز وچ وڈیاں ساریاں ول وجہ تسمیہ ہیں وال پورے پاکستان دا چکر لاونا پوسی ول وائیں تے پتہ لگ سی شہباز آیا کیویں ہے تے شہباز ہڈیجا کیویں ہے تے وال ایک گھنٹے وچ بندہ ساریاں گالیاں تے تو کوئی نہیں سنا سکدا اے تے وال تساں ساکو کوئی وقت دیو ساکو ٹائم دیو اساں وال تواڈے سامنے کوئی للو پتھو سناؤں وال تو کو پتہ چلے اللہ دیا تے پاک نے بندیاں دے پاکیزہ نام کیوں رکھے ہوندے اللہ اکبر چلو ایستا ایستا میں چل دے ہیں پہ اور جتنی دیر تک میں آپ کو تھکن تک کہنا دے ساں کوشش تک کرے ساں مگر تھکے دے بیٹھے ہوئے تو ساں استاد صاحبان دی خدمت ہے اساں بیٹھے آسے اور استاد صاحبان کو پوچھ کی دے اسے استاد جی جلے بندے ذوق کے چاہے بیٹھے ہوندے تقریر سن دے بیٹھے ہوندے آخر انسانی حصے انہاں دی بھی ایک قوت مدافعت ہوندی ہے موک ویندی ہے انرجی ہوندی ہے ختم تھی ویندی ہے ساکو پتہ کیویں لگ سی بیچارے تھکے بیٹھن استاد صاحبان فرمایا جلے مجمع چ ایک بندہ اباسی چڑھے وے نا تقریر چھوڑ دی وے اللہ اکبر میں دو بندے ڈٹھی کھڑا جڑے اباسی دے چکے ہیں مگر اے وال میں آپ ہی ذرا میک کو چمڑا کھڑا کیونکہ محمد احتشام میاں کو سرخرو تھی ہونا بڑا اوکھا ہے اے بڑا چلاک جیا بندہ ہے اور بڑا پیارا جیا بندہ ہے اے تا جیت تھی احمد رضا دا نا سن دے آویں دے میں اکثر اندے کول پوچھتا میں دے ہٹی میں کو پیا دے پیر آگے ہٹی چلاواں اللہ اکبر تے اللہ کرے ایویں ہٹیاں چل دیا راویں تے دلاں وچ نبی دی محبت پیدا تھیندی راویں اللہ اکبر اے لفظ تے وال سنو چا آقا دی ذات پاک نے اپنی بیٹی پاک دا نام پہلا کیا رکھا ہے سیدہ بی بی زینب اور زینب دا معنی کیا ہے آئے آئے سبحان اللہ معنی تو تے غور کیتا کرو اور تاریخ خدمت چی آپ یہ لے جڑنی نہ رکھے کرو نا پہلے معنی ڈٹھا کرو سمجھا کرو پڑھا کرو مطلب کیا ہے معنی کیا ہے مفہوم کیا ہے ول نہ رکھا کرو ول انہاں دے بارے کچھ نہ کچھ آکھا کرو بعض دفعہ نا زبر زیر دے فرق آویں تے زمین اسمان دوتے وہ معنی تبدیل تھی ویندے اساں اکثر و بیشتر ایک لفظ ایسا استعمال کرنے ہیں جڑا بہت بڑی غلطی دے اساں مرتکب تھی نے اور گناہگاری ڈاڈے تھی نے اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نہ کرے خدا تعالی دیات پاک سب کو صحت کی بادشاہی دے سب آمین آکھو چا اے مفت والیاں جڑیاں دعاواں ہوویں نا کوشش کیتا کرو جلدی نال قبول کیتا کرو تے فوراً آمین آکھا کرو چا کوئی پتہ نہیں اللہ دی تقدیر دا فیصلہ کیر ویلے بدل بنے اللہ اکبر تا اساں جلے کہیں بیمار دی بیمار پرسی واسطے وینے عیادت واسطے وینے انہوں کو پچھڑ واسطے وینے تا اساں ایک لفظ دیں خدا تے کو شفا دے
یاد آ دے خدا تے کو شفا چڑے میں ہن بعض دفعہ بڑے بندے نفیس بیٹھے ہوندے لفظاں دی ادائیگی ایسی کرے دین اظہار اخفا پورا ادا کروں تاکہ بندے کو پتہ چل ونے بھئی اے عربی لغت تو ہی واقف ہے اور اے بندہ اردو تو ہی واقف ہے مگر بعض دفعہ بندہ کہندے خدا تے کو شفا دے تے بعض دفعہ بندہ ایک بھی آویں دے خدا تے کو شفا دے میں ورگا جاہل مطلق الٹریٹ ان پڑھ جیا بندہ نال بیٹھا ہوندے او آکھ دے یار او ایک بیٹا دے خدا تے کو شفا دے بیا بیٹا دے خدا تے کو شفا دے ہن کیا پتہ شین دے زبر ہے اللہ اکبر کیا پتہ شین دے تلے زیر ہے ہن زبر آکھاں یا میں زیر آکھاں بل پہلے ہی میں چاہتے خدا تے کو شفا دے والا دے خدا تے کو شفا دے ہن ذرا علماء کو بہتے پوچھو بھئی زبر ہے معنی کیا ہے زیر آگے اندہ معنی کیا ہے اللہ شفا حفرت من النار اگر لفظ شفا چا آکسو اندہ مطلب ہے وہ خدا تے کو ذلیل کر دے مارے وہ شالا کرے سرک کے جدن چڑھدا مر رہے وہ اصل لفظ شفانی اصل لفظ شفا شین دے اتے زبر نہیں ایتھاؤں تسا سا مولویاں نال کاوڑے ودے وے مولویاں کو کیا پتہ ساکو پتہ کائیں نہیں چلو جڑے تسا ہوٹلان دے مفتی منصوب الال مفتی وے تسا ہی دری بریک تے پیر رکھو کیونکہ تسا مدرسے دے مفتی کائیں نہیں وے تسا ہوٹلان دے مفتی تے تسا جلے مولویاں تو تے بارہ مباسا بیٹے کریں دے وے تو آڈے پیچھو تفسیران دی بس ہے تو صحیح خلاصے بیان کریں دے خود کو استنجے دے وٹیاں دا پتہ کہے نہیں پر خلاصے این لکھ دے دکت الکلام تک پہنچ میں دے تاری خدمت عرضے اگر دین دے مسئلے تو واقف کہیں نہیں لب نب کھلا ہے اگر نبی دی ذات پاک دے فرمان کو آقا دی ذات پاک نال منصوب کیتا گیا تے فرمان نبی دا نہ ہویا ایمان کو خطرہ ہی ایمان مکوے سی کاکھا نراسی ایمان دے پلے جنن باعث کرنی ہوئے پہلے علم رکھو ول بہتے کلام کرو پتہ چلے کہ میرے مصطفیٰ دا قرآن کیا ہے تے میرے محمد دا فرمان کیا اللہ اکبر حضرت سیدہ بی بی زینب دا معنی کیا تھی دے ابے دی عزت آئے آئے سارے عرب علیہ دے گھرہ میں دھیاں جمپوں میں نہا نک نہ کڑھیں دیں بار نہ آن دیں بسارہ انچ رہاں دیں میل جوک نہ رکھ دیں تعلق ختم کر دیں دیں آخر دیں پیو دی عزت مک گئی ہے اللہ کریم دی ذات پاک نے فرمایا محبوب انہا آخری تے دھی دے جمعن علیزت مک گئی ہے نائی ای ہو جیاں تیری دھی دے رکھوے ساں قیامت تک میں خدا دی ذات پاک یہودیاں لے سوچ رکھن والے دا منہ مکالا کر دے ساں میں خدا دی ذات پاک فرمائے نا دھی دے جمعن علیزت مک دی نہیں پیو دی عزت بد دی ارے جلے بی بی پاک ہو رہا عقل تھنیا تا نبی دی ذات پاک لو چاچا آگیا جننا ابو لہب ہے آکھا لگا محمد چاہیدہ تا میں ہے ساڑا اپنا جڑا رشتہ ہے گھران دے اندر رہوے آکھا فرمایا کیا چاہندے وے آکھا لگا تو کو دھیاں دا ساتھ ہے میں کو پتنا دا ساتھ ہے ایویں کرنے رشتہ آپا سے چکرنے آکھا ہن کریم ہن میرے مصطفیٰ دیات پاک ہن نبوت تا اعلان کہنا کیتا ہنے سرکار دیات پاک نے گال پکی کر چھوڑی مگر یہ تھا بالکل احتیاط نال ایک بات سنائے آقا دیات پاک دی بیٹی دی رخصتی کہنا تھا آئی تور چراوا کہنا تھا مگر کریم آقا دیات پاک ایڈو 40 سال عمر مبارک تھی سرکار دیات پاک نے نبوت تا اعلان چکیتا ابو لہب کو پتہ لگ گیا کہ محمد اپنی زبان تو آخری تے میں اللہ دا نبی ہوں حتیٰ کہ او اومے کچھ نہ کچھ حاسد آئی حسد کریں دائی سڑدا آئی جلے سرکار دیات پاک نے نبوت تا اظہار چکیتا والتا اومے سیخ پات ہی گیا بھی پھر گیا حتیٰ کہ کپڑے کو آگ لگ گئی خود بھی سڑنا لگ گیا تارے میرے مصطفیٰ کریم دی خدمت اپنے پوتر کو روانہ کریں دے آدھے ہی میں کرو ونیو مصطفیٰ کریم دی خدمت آنکھو چاہ کہ میں تسا نبوت تا اعلان کیتے نہ تیری نبوت کو مننے ہیں تیری بیٹی دے نال ساڑا نکاح نہ تیری دھی کو اساں اپنے نکاح چ رکھ دیں نہ اپنے گھر چ نوہ بڑھنے ہیں آقا کریم دی پاک بارگاہ وچ جلے سرکار دا جماعترا پہنچانا میرے مصطفیٰ کریم دے قدم
قدمہ بچ کھڑتے گستاخانہ جملے علائیوس جیندہ چہرہ اور جیندہ انداز تکلم ایسا بیانہ کئی کہ اللہ کریم دی ذات پاک نے ہمیشہ واسطے اکو گستاخان دی صف شامل چکیتا آکھن گا اے محمد نہ تیری نبوت کو مننے ہیں نہ تیری بیٹی کو نکاح چ رکھ دیں. اگلا جملہ ایک علائیوس آکھن گا مت سمجھے کہ تیری نبوت اور تیری بیٹی کو نکاح چ نہ رکھسوں نہ اساں تیرے اللہ کوئی نہیں منے تاڑے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے ایک جملہ فرمایا سرکار دی ذات پاک نے فرمایا میری نبوت کو نہیں منے دینا میں محمد والوی قبول کرے نا تو سا نہ منو اللہ دی ذات پاک ایو جے غلام پیدا چا کرے سن یحبہم و یحبونہ اول ساڑے نال محبت کرے سن دے اساں انہاں نال محبت کرے سوں آقا دیت پاک دی خدمت چاکھن لگا نہ تیری بیٹی کو نکاح چ رکھ دا سرکار دیت پاک نے اے میری بیٹی دی اپنی قسمت چھوڑ دے جڑا کوئی چھوڑنا چاہنے مگر ایک دسا میں محمد دے سامنے میرے اللہ کو بھونکا کیوں اور میرے اللہ دی شان وچ گستاخی کیتی کیوں ہے اڈو ان دی گستاخی کرن دی دیر ہے اڈو میرے مصطفیٰ دے لب کھلن دی دیر ہے. آقا دیت پاک نے ایک جملہ ارشاد فرمایا اللہم صلی علیکہ قلبا من کلاب اللہ سے یہاں کتے ہیں جو ایک کتا ایندے تے مسلط کر دے ایک کوئی جڈنی کھاوے کوئی جنگل دا کتا کھاوے ایڈو سائیں دے لب کھلن دی دیر آئی اڈو تقدیر دا فیصلہ بدلن دی دیر آئی سریکی چادن ہوا گھلی کھڑی ہوئے لگ دی سارے انکوئے نبی دی زبانی جو جملہ نکل گیا ابو لہب دے کنہ تک پہنچ گئی ابو لہب اپنے پتر کو سڈا ایویں کر ہن جتو تک بھج دیں بھج وائن جتو تک بچ دیں بچ وائن مگر میں تے کو پیو ایک گال پیا کرے نا کیا رن تے کو کھاسن کتے وہاں ابا تو کیوں آدیں محمد ایویں آکھے تو ہی ایویں آکھیں تائیں کیوں آکھے اگلا جملہ سنائے آکھا لگا میں این وجہ واسطے آدھا بھی ہاں محمد آکھ جو دیتے ہنو دے پتر نے ایک جملہ علایا تاریخ اج بھی وہ لفظ ودے مگر پچا کوئی سکدا بے آکھن لگا ابا ایک گال تڑا صاحب نہ کہ کیا آکھن لگا محمد کو منیندہ نے پر محمد دی منیندہ ہیں اللہ اکبر محمد کو منیندہ نے پر محمد دی منیندہ ہیں اتھائیں کھڑتے ابو لہب ایک لفظ آکھا وہاں کہ اے میری ہٹ دھرمیوں کو نہیں منیندہ پر جڑا کچھ آکھے چا رب زبان سچی کر رہے ہیں اللہ اکبر وقت آیا این ظالم نے اپنا ارادہ کیتا کہ میں ملک شام دے اندر پناہ گھنسا اے ملک شام دی طرف ویندا پیا آئی باپ نے 600 بندہ بطور گارڈ ہندتے مسلط کر دیتا وہ گارڈ این طریقے نال ہن کہ اساں دی حفاظت کرتے واپس گھر پہنچے سوں آکھن گے اگر چیٹل میدان سمیسوں متن کتا حملہ آور تھی ونے آکھے مکان سماؤ آکھے متن چھت ڈھے پوے تے کتا آ ونے کیا کروں انہاں کہ وڈے سرے پہاڑ دی چوٹی دوتے سماؤ اتھو تک اگر کتا پہنچی ایسا 600 بندہ حفاظت طور دوتے کھڑے اسو کتو تک پہنچی مگر خدا دی ذات پاک نے فرمایا کر گھنو جڑا کو تنظیم سازی کرنی وے پر جڑا میں رب تعالیٰ دی ذات پاک دی تدبیرے وہ سارے تو آلائی لے اللہ اکبر 600 بندہ گارڈ دے طور دوتے حفاظت کھڑا کریں دے ترتیب نہیں تو نے 600 بندہ نہیں سے جاگ دے ایمیں کریں 300 بندہ سمپ ہوئے 300 بندہ جاگ در ہوئے جڑے ستے پہ نہ دوں گے ستے پہ جڑے جاگ دے کھڑے چکنے ہن ہوشیار تھیتے کھڑے ہن اگر کتا آسی ایک بندہ جاگ سی سارے جاگ پسن بھلے ایک کتا 600 کو لو بھلا زیادہ تھی سک دے مگر اللہ کریمیت پاک نے فرمایا ایمیں کر جبریل ہوا والے فرشتے کو حکم دے گھول ٹھڈی ٹھڈی ہوا جتنے جاگ دے بیٹھے سارے سمپو میں جنہ دی قسمت ستی پہ ہوتا ہوں میں ستے پہ آن مگر جڑے بالکل چکرنے تھی تھے انہوں کوئی نیندر آ گئی رب دی ذات پاک نے کتے کو حکم دیتا آیا پہ شکار وائن تے کھا مگر اتھائیں ایک لفظ ستے غور کرائے کتا آیا 600 بندہ ستا پہ آئی کہیں کو نہیں سی کھا دھا سنگھا ہے سے اللہ اکبر ایک دفعہ واللہ کہاں سنگھا ہیس پر کہیں کو کھادا نسی پر جڑا کو مطلوب آئی جڑا ہوں دا ٹارگٹ آئی جے کو انہیں کامڑا آئی او کو بانتے سنگھیس بو نبی دے بغض دی ہوں دے چو آندی آئی آقا دا گستاخ آئی بانتے چیرس پارس ٹوٹے ٹوٹے کرتے زمین دوتے رکھتے واپس آگے سویرے جلے سورج چڑھے انہاں لوگوں کو جلے ستے پیان انہاں کو جلے سورج دیاں کرنا تے دوپ لگی ہے جاگے جو ہیں انہاں کو دیکھو انہاں کیا بڑا بھائنتے دے دھن چیرہ پاؤڑا پہ
ٹکڑے ٹکڑے تھیا پہ وہاں کے جیندے واسطے آیا سے مدہ اومیں مکا بیٹھے ہیں کافلے ویچے کھڑن والے کچھ لوگ سیانے ہن انہاں کا محمد آنکھ نہ ریتا ہے کہ تو کھاسی کتا اتھائیں کھڑتے ابو لہب دوتے لانتا کھڑے کریں دے ہن واپس جلے پلٹے ہن گستاخ بنتے آئے ہن جرن واپس نبی دے قدمت ہو گئے ہن محمد دے غلام بنتے گئے ہن اللہ اکبر ایک گال توڑے کول پوچھنا چاہنا کتے آج جڑن کھامنے گستاخاں کو ہاوی ایک دفعہ والا کہا جنن کھامنے گستاخاں کو ہاوی تو والا کھامے ہا جا سنگھا کیوں ہاوی تے او کو چیر پاڑ کر دے رکھتے واپس کیوں آیا میں او کو کھامے ہا جا انہاں کو سنگھا کیوں آئی سنگھن دی وجہ ہی ڈاس چاہ تے انہوں کو چیر پاڑ کر دے رکھتے واپس آئیں یہ وجہ ہی ڈاس چاہ اگو کتی دے پتر جڑا جواب دیتا نا انہیں کمال دیتا وہاں کہ وہ مولویا میں سنگھا این وجہ واسطے آئی جڑے گستاخ انہوں نے جو بو آن دیئے اللہ اکبر آج تاڑے کل پوچھنا چاہنا کتے کو گستاخان دی بو آوے دیئے اللہ اکبر جڑے شور چمڑا ودے ہوئی دے دا کنا جڑے زنگ چلا ودے ہوئی دے دا بیٹھا تے جڑے حالی تک نبی دے عشق چ ڈوبے بیٹھے نے ہوئی دے دا کنا اللہ اکبر اے میں تو منت شنت بالکل نہیں کریں دا بھئی ایک دفعہ آمر دا سی بھئی تو سبحان اللہ کو اے میں منت بالکل نہ کرا میں کیونکہ خود سیدہ تے سید کہیں کو لو منگے چنگا نہیں بہ لگدا ایتا بندے آج مولوی بیٹے آدن علی اصغر کو چاکے امام حسین سید یزیدی لشکر دے سامنے آکائی چلو میرے اکبر کو پانی نہیں ویریتا میرے قاسم کو نہیں ویریتا میرے اون کو نہیں ویریتا میرے محمد کو نہیں ویریتا علی اصغر کو تڑے ہو چاہ آج میں تیرے کل پوچھنا چاہنا اڈو تو آدھیں آقا دی اولاد پاک کہیں دے کو سوال کہنا کیتا ہے اڈو علی اصغر کو چاہتے گئے ہن مولوی جی اپنا انداز بدلا امام حسین علی اصغر کو چاہتے ہیں کہنا کہیں ہی کو پانی چا پلاؤ آپ نے فرمایا تُسا اے سمجھے کہ جڑا 6 مہینہ دا بال ہے اساں ہی دے واسطے پانی دے سو میں اللہ دی پاک بارگاہ وچ پتر پیش کرے سا پر میرا پتر ہی ہوئی تارے کو پانی کہنا معاملہ باس ہے کمال اور اے جڑا نعرہ مارنے نہ ہون نعرہ بدلاؤ سلام یا حسین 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 لالا کسور سارے دو تے ویڈیو بنا میں بعد زوم کر دے دیکھ ساں کہندے ہاتھ تلے ہن کہندے اچھے ہن سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین نعمان بھائی سلام یا حسین حسین سلام یا حسین سلام یا سلام یا حسین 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 جناب حضرت غازی عباس تو زیادہ قیمتی ہے او ہاتھ نہ جامن جنہ دے ہاتھ محمد دے عظمت تو قربان تھیندر سلام یا حسین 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 یا حسین یا حسین یا حسین اتنی پاک ذاتہ آج احمد رضا اگر سٹیج تے کھڑا بولے دے برکت حسین آج اگر تو سب پنٹال دریا دے اتے بیٹھے ہوئے برکت حسین دی ہے آج لنگر توڑی تانکے چھے برکت حسین دی ہے اماں دی عزت بچی پئیے برکت حسین دی ہے اماں دے قدمت اللہ ساری جنت برکت حسین دی ہے دھید پوچھن سلامت برکت حسین دی ہے مؤذن اذان کھڑا رہے دے برکت حسین دی ہے آج قرآن بیٹے پڑھ دیں تو برکت حسین سلام یا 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 حسین حسین یا حسین یا حسین یا حسین یا حسین معاملات لمبے ہیں واقعات سونے مگر مختصر
حضرت سیدنا امام حسین علیہ السلام آپ چھوٹے ان یہودی پکڑی دا کہیں پکڑا یہودی پکڑ دے کمرے ڈھاک دیتا یہ شروع تو یہودی سیدان دے دشمن اللہ اکبر شروع تو یہودی سیدان دے دشمن ڈھاک دیتا انہیں دین لہن تک آ گیا حسنین کریمین گھر کہنا ہے آپ حسن سے تشریف گینا ہے اماں جی اور فرمایا بیٹا کہنے آپ نے فرمایا چلو لاب بانا آپ بازارت کے مولا علی آندے پہن آپ فرمایا کنے میں نہ پہن آپ فرمایا بھائی حسین کہنے آپ فرمایا لاب بھاؤ آج او ودے لب دن حسین کو جے دی آنکھ کو لگا شاہ ڈر گئے حضرت امام حسن سے بے پاسے چلے گئے مولا علی سرکار بے پاسے چلے گئے امام حسن سے چل دے نا آپ مدینہ پاک دے نال ایک جنگل آئی اور جنگل دے ویچ کچھ جانور راندے ہیں آپ جنہوں جنگلی دے اندر پہنچے نا آجاں کھڑے ہی ہیں کہ آپ دے قدمہ ویچ ہرنی بھاجی دی آگئے کیا سارے بولو ہرنی بھاجی دی آئی جلے آپ دے قدمہ چاہی نا کہ آپ نے فرمایا تواری بارگاہ دے اندر آئیاں اتنے سونے شہزاد جنگل ہے دین لاندہ پہ تو ساں کیوں آئے کھڑے ہوئے آپ فرمایا حسین کہنی لبدا ودا ونیج پہ آپ فرمایا ونیج نہیں پیا ایک پلیت یہودی حسین کو کمرے ڈھکی کھڑے آپ نے فرمایا وہ کتنا ہے آپ نے فرمایا تو میرے پیچھو آؤ ہرنی اگاں چل پئی آپ پیچھو چلے گئے ہرنی نے وانج کے اپنا سر مارا دروازے دے کنڈا لہ گیا اندر جو ونجن تا حسنین کریمین موجود ہے آپ واپس گھر دے اندر گھن کے آئے جڑی نتیجہ اخذ کرنا چاہنا مورل ریزلٹ نتیجہ سرے کے جدن ولوڑ دے مکھن تلی دے رکھنا چاہنا بات سونا ہے جنگل دا بادشاہ کون ہوں دے شیر چلو بھائی طرح کا جا جنگل دی سربرائی کیندے کولوں دی چلو بھائی طرح کا جا جنگل دے نظام کو کون چلیں دے شیر کیوں نہ آیا ہے جنہیں کولو ذمہ واری آئی ہرنی کیوں آئی ہے یونین کونسل دا ذمہ وارے چاچا چیئرمین صوبے دا ذمہ وارے وزیر اعلیٰ ملک دا ذمہ وارے وزیر اعظم یہ وزیر اعظم نہ آیا وزیر کیوں آیا شیر نہ آیا ہرنی کیوں آئی کہ ہرنی پتہ حسین دا کیوں رسا اگو جڑے شارے ہی نے حدیث شروحات لکھی بیٹھے شرح لکھی بیٹھے نا سرے کے جمعی کو بہت رہا دونا یہ وڈے استاد دے سامنے دے یہ لفظ نکل ویندے ورنہ میں جال خالص جاٹا دے ہاں ان پڑھ بالکل کچھ جان دا شاردہ کہنے میں یہ تک کہیں دن نگاہ تھا یہ تے گڈی اڑ گئی ورنہ تیری دوستی سے پہلے مجھے کون جانتا تھا تیرے عشق نے بنایا میری زندگی فسانہ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا بس تو نے خرید کر انمول کر دیا اے شیر کیوں نہ آیا حسین دا پتہ ڈسان ہرنی کیوں آئی اے لفظ تے جب تک تساں کچھ نہ کچھ میکو کچھ ڈسے سو کہنا ان وقت تک میں کہنا چل سا کیونکہ میں ہون اتھائی ایک فرق کڑھنا چاہنا دے گال مکین دا پیا حسین دا پتہ ڈسان واسطے شیر نہ آیا ہرنی کیوں آئی اصل دے شیر ہوں دے حرام تے ہرنی ہوں دے حلال اڈو ہن حسین اڈو ہن امام حسین تے اڈو ہے شیر امام حسین ہن پاک تے شیر ہے حرام حرام پتے حلالیاں دے کہنی رسیں دے حلالی پتے حلالیاں دے رسیں دن شیر آکھن لگا میں مانتے رسینا آواز قدرت ای خبردار پھامے جنگل دی سربرائی تیرے کولے پھامے جنگل دا بادشاہ توئے اڈوے حسین اڈوے دے ہرنی حلال او یہ حلال تو یہ پاک حسین یہ پاک او یہ حرامیاں دے پتے حرامیاں کو اندن حلالیاں دے پتے حلال سلام یا حسین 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 نعرہ حیدری یزید جنگ نیند راج کر گئے تے غلط مسلط رواج کر گئے یزید کتے دی موت مر گئے حسین رب دا معراج کر اور نصیر ملت قبلہ نصیر الدین نصیر تاجدار گولڑ چشم و چراغ علوم سیدنا مہر علی دے وارث فرمیدن حجت کو تمام کر گیا ہے شبیر آفاق میں نام کر گیا ہے شبیر
تا حشر نہیں جواب جس کا ممکن سر دے کے وہ کام کر گیا ہے شبیر بے بابے والبیترا چاکھا حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے یہ آسماں پر اداس بادل تیری محبت میں رو رہا ہے صبا بھی گزرے جو کربلا سے حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے یہ آسماں پر اداس بادل تیری محبت میں رو رہا ہے صبا بھی گزرے جو کربلا سے تو کہتا ہوں اس کو عرش والا ذرا دھیرے گزر یہاں سے میرا حسین سو رہا ہے